اخیر شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب انشاءاللہ قرآن و سنت دا واسلاندے نے اور قرآن و سنت دے زیورات دے نال میرے اور تواڈے دلاں نوں گرماندے نے۔ شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف پسروری صاحب۔ نعرہ تکبیر، بلند آواز نہ نعرہ تکبیر، شان مصطفیٰ، عظمت مصطفیٰ۔ شیر پنجاب حضرت مولانا حافظ محمد یوسف صاحب پسروری۔ الحمدللہ وحدہ والصلاة والسلام علی من لا نبی بعدہ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد صلی اللہ علیہ وسلم کما تحب و ترضی۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ لقد جاءکم رسول من انفسکم عزیز علیہ ما عنتم حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام امام الحرمین سید الثقلین امام المرسلین رحمت للعالمین پوری کائنات دے سردار جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واسے۔ تساں احباب نے میرے تو قبل قاری القرآن حضرت مولانا قاری یاسین بلوچ صاحب دے کولوں والدین دی عظمت اور انہاں دی خدمت اور انہاں دی توقیر اور احترام اور عزت دے بارے بڑا پیارا خطاب سنے۔ اللہ تعالیٰ انہاں دا بیان کرنا تسا احباب دا سننا اللہ اپنی بارگاہ قبول کر کے قیامت نو ذریعہ نجات بنائے۔ لقد جاءکم رسول من انفسکم، البتہ تحقیق میں تھوڑیاں جاناں دے وچوں رسول بھیجے۔ عزیز علیہ ما عنتم، انہوں تھوڑی تکلیف تھوڑا دکھ گراں گزر دے۔ کنڈا امتی دے پیر چ چبھدا ہے، دکھ محمد دے سینے چ ہوندا ہے صلی اللہ علیہ وسلم۔
حریصن علیکم، وہ نبی حریص بن کے آیا ہے، دنیا دے مالو ملال دا نہیں، جاہو جلال دا نہیں، دنیا دے سیم و زر دا نہیں، حراست اس بات دی ہے کہ میری امت دا ایک ایک بندہ جہنم دے راہ تو لت کے جنت دے جی ٹی روڈ تے چڑھ جائے۔ بلکہ حدیث بھی ہے، نبی علیہ السلام نے فرمایا کہ میری امت پاج پاج کے جہنم وال جا رہی ہے، میں محمد انہوں پچھوں ایتھو گلمے تو پھڑ کے کھچ کھچ کے جنت وال لے جا رہے ہیں۔ بالمؤمنین رؤوف الرحیم، مومنین واسطے رؤوف الرحیم بن کے آئے۔ میں اسی عید دے تحت اپنی معروضات اور گزارشات نو تساں احباب دے گوش گزار کرانگا۔ اللہ سن کے سنا کے عمل دی توفیق عطا فرمائے۔ پائیے ایوب صاحب اگے آ جاؤ۔ اگر بھائی ناصر صاحب میری گل سن رہے ہیں وہ بھی اگے آ جاؤ۔ آ جاؤ آ جاؤ۔ توجہ ہے نا سارے دی؟ وہ بولو ہے جی کوئی سنن تے دل کردا جی؟ ویکھ لیا جی، ہاتھ چکو ہاں جڑے اکے نے۔ تھکے بھی ہو تے اکے بھی ہو۔ تو بہرحال اللہ تعالیٰ تھوڑیاں دین دیاں محبتاں اپنی بارگاہ قبول فرمائے۔ البتہ تحقیق میں تھوڑیاں جاناں دے وچوں رسول بھیجے ہے۔ آمینہ دے لال دی آمد اس وقت ہوئی جدوں ہر سمت وال ہندیرے ہی ہندیرے سن۔ شرک دا ہندیرا، بچیاں نو زندہ دفن کرن دا ہندیرا، مکانہ دیاں چھتاں تے لوکاں نے جھنڈے لائے سن، جیڑا مرضی آئے جیڑا مرضی جائے، کسے نو روک تھام نہیں سی۔ گمراہی اتنی سی کہ عورتاں دیاں منڈیاں لگ دیاں سن۔ جس طرح ساڈے پاکستان چ ڈنگراں دی منڈی لگ دی ہے، اس طرح عورتاں دیاں منڈیاں لگ دیاں سن۔ لوگ عورتاں فروخت کرن واسطے منڈیاں چ لے آندے سن، اور بیت اللہ دا طواف لوگ ننگے کر دے سن، لباس تو بغیر۔ ایک گھر چ اگر 5 افراد نے، انہاں دے 5 ہی خدا نے۔ جہلیت دا عالم یہ سی، کسے دی عزت محفوظ نہیں سی، مال محفوظ نہیں سی، کسے دی جان محفوظ نہیں سی، قتل و غارت عام سی، جوا عام سی، زنا عام سی، شراب عام سی، سود عام سی۔ لیکن ایک میری بات سن لو لوگو، وہ لوگاں دے اندر یہ گناہ موجود سن، لیکن وہ اپنی نسبت کسے نبی وال نہیں سن کر دے۔ ساڑھے اندر اگر یہ گناہ موجود نے تو اسی اپنے آپ نو بڑے فخر نہ محمد دا امتی کہلوانے ہیں، اور نبی دا امتی ہوئے تے زنا کرے میں یہ بات نہیں مانتا۔ پیغمبر دا امتی ہوئے تے سود کھائے تے لے تے دے، میں انہوں نبی دا امتی نہیں مانتا۔ پیغمبر دا امتی ہوئے تے چگلی کرے غیبت کرے، میں انہوں نبی دا امتی نہیں مانتا۔ پیغمبر دا امتی کہلوا کے یتیماں دا حق مارے، یتیماں دی پراپرٹی جائیداد تے قبضہ کرے، نبی دا امتی ہو کے اپنے بھائی دا حق مارے، بہن دا حق مارے، بیٹی دا حق مارے، تے داڑھی چہرے تے رکھیے، متھے تے محراب ہے، ہاتھ چ تسبیح ہے، تہجد بابا چھڑدا نہیں۔ اگر یہ اپنی بیٹی دا حق مار رہا ہے، تیری تہجد دا کی فائدہ ہے؟
اگر تو اپنی بھن دا حق مارنا ہے تیریاں نمازاں دا کی فائدہ ہے؟ اگر تو اپنی بیوی نو اپنے پیر دی جتی کہنا ہے، مینوں دس تیرے ہی تے عرب دے بدواں چ کی فرق ہے؟ جس عورت نو تو پیر دی جتی کہہ رہے ہیں، عورت تے تیری ماں بھی ہے، تیری بیٹی بھی ہے، تیری بہن بھی ہے۔ اگر اپنی عورت تے اپنے بچیاں تے ظلم کرنا ہے، انہاں دے حقوق دا خیال نہیں کردا، تو پیغمبر دا امتی کا ہے؟ سنیے، اس عورت نو پیر دی جتی کہنے والوں، ماں نو گالیاں دینے والوں، بیٹی زندہ نو کاغذات دے اندر جا کے مروانے والوں، بیٹیاں دے حق غضب کرنے والوں، نبی علیہ السلام اس دنیا سے جلوہ گر ہوئے۔ میرے نبی نے فرمایا، اے عورت پیر دی جتی نہیں، اے منڈیاں دا مال نہیں، اے عورت اپنے ماں باپ دے گھر چ پیدا ہوندی ہے، ماپیاں دے جگر دا ٹکڑا بن جاندی ہے۔ یہ عورت جوان ہوندی ہے، پراواں دی غیرت اور عزت بن جاندی ہے۔ اس عورت دی شادی ہوندی ہے، خاوند دی عزت تے غیرت بن جاندی ہے۔ شادی تو بعد اللہ جدو اس عورت نو بچی بچہ دے دیندے نے، پھر یہی عورت ماں بن جاندی ہے۔ جدو ماں بن جائے، اللہ دے قدمہ تھلے اپنی جنت نشاور کر دیندے۔ عورت نو مقام دیتا ہے مصطفیٰ نے، عورت نو عزت دیتی ہے مصطفیٰ نے، عورت نو توقیر دیتی ہے مصطفیٰ نے، دین اسلام نے۔ سنیے، اس عورت دی اگر عزت کوئی انسان نہیں کردا، وہ صحیح معنی چ مسلمان نہیں۔ جیڑا انسان اس کائنات دے اندر رب دی زمین دے اتے شرابہ پی کے ہانگرے ماردا ہے، او دا محمد دی امت نہ کوئی تعلق نہیں۔ جیڑا انسان سودی کاروبار کردا ہے، زمینہ بینکاں چ رکھ کے پلج کروا کے ٹریکٹر کٹواندا ہے، گڈیاں کٹواندا ہے، پوری زندگی گزر گئی، بینک دا قرضہ نہیں لیندا، وہ قرضہ کس طرح لتھے؟ سود دا پیسہ ایک ایسا پیسہ ہے کہ جڑا حلال دے پیسے نو بھی نال ہی لے کے چلا جاندا ہے۔ جنہیں سود دا ایک پیسہ کھادا ہے، ایک روپیہ کھادا ہے، آقا فرماندے نے انہیں 36 مرتبہ اپنی سکی ماں نال زنا کیتا ہے، بدکاری کیتی ہے۔ تھانوں پتہ ہے اس بات دا؟ جس انسان نے کسی دی ایک گٹھ زمین ماری، پھر وہ کہندا ہے میں نمازی ہاں، پرہیزی ہاں، تہجد گزار ہاں، قیامت دا دن ہوئے گا، ایک حدیث آندی ہے، یہ دی زمین نو 7ویں تہ تک جتھوں تک مٹی پٹ کے یہ سر تے رکھیا جائے گا، لیکن یہ زمین اٹھا نہیں سکے گا۔ دوسری روایت آندی ہے، جہنم دی اگ دے 70 اور 7 توق بنا کے یہ گلے چ لٹکا دیتے جان گے۔ یارو، کسے دا حق مارنا نبی علیہ السلام دے آمن دا مقصد تھوڑیاں جانا دے وچوں رسول بھیجے ہے، اور نبیاں نے دے آن دیاں دعاواں کیتیاں۔ سنیے، بیت اللہ جدو پایا تکمیل تک پہنچے ہے، تے حضرت ابراہیم علیہ السلام نو اللہ نے آسمان تو وہی بھیجی، میرے خلیل تسا میرا گھر بنایا ہے، ہونے دی میرے کو مزدوری منگو، کی مانگ دے ہو؟ حضرت ابراہیم علیہ السلام دی فہم و فراست تو جگ وار دیاں، پوری کائنات گول گماواں۔ اگر وہ چاہدے کہیں دے اللہ صفا نو میرے واسطے سونے دا بنا دے، مروہ نو سونے دا بنا دے، لیکن نہیں کیا۔ اللہ منو دنیا دا مالو ملال نہیں چاہی دا، منو دنیا دا جاہو جلال نہیں چاہی دا، منو اس بیت اللہ تیرے گھر واسطے آمینہ دا لال چاہی دا۔ اور پھر منگن دا انداز کیسا ہے؟ فرمایا ربنا وابعث فیہم رسولا منہم یتلو علیہم آیاتہ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَيُزَكِّيهِمْ إِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ۔ اللہ انہاں دیاں جانا جو رسول بھیجی۔ ہن مکے جی کون رہندے سن؟ بولو، جن سن؟ وہ بولو دے صحیح ہے، تو ہی تے بول دے اس طرح نہیں جی میں تو ہی بھی جن ہو، بولو دے صحیح۔ اور جن سن کہ انسان سن؟ جے جنہ جو نبی آندا جن نظر آندا تو جنہوں جن نظر آئے انہوں دنے تارے نظر آؤں دے نے کہ نہیں؟
जिन्ना चो नहीं तो नूरियां चो भी, क्योंकि नूरियां चो नबी आउंदा फिर खाण पीन के तरीके किन्ने दसने सन, नूरी तो खांदा ही नहीं। जे नूरियां चो नबी आउंदा फिर बीवी दे भैन भाइयों के अजीज़ो अकारब के हकूक किन्ने बयान करने सन। इन्हां रिश्तियां दे हकूक ते हक उन्हें दसने सन जिदे अपने रिश्ते मौजूद सन। एक पासे कहना नबी नूरी है, दूजे पासे कहना नबी दा मिलाद है। नूरी तो पैदा ही नहीं होंदा। जबरील दे अब्बे दा की नाम है? बोलो। जबरील दी अम्मा दा वेख लिया जी। नूरी तो पैदा ही नहीं होंदा। या नबी नू नूरी कहना छड़ दे या पैगंबर दी मिलाद मनानी छड़ दे। दो काम तो नहीं ना, एक काम करना चाहिए। सुनिए, नूरी अगर दुनिया चाहता, और कुरान चल्ला ने किया है कि अगर जमीन ते बसन वाले नूरी होंदे, इन्हां दा फरिश्ता इन्हां दा नबी भी बना के मैं नूरी भेजदा। कौन ने? बशर ने। इन्हां दे विचों ही मैं रसूल भेजे है। हुण मंगण वाला कौन है? हजरत इब्राहिम। नबी दे आन तो 4000 साल पहले इब्राहिम ने दुआ की थी। और फहमो फरासत देखिए, अल्लाह जिड्डा वड्डा तेरा घर है, एडा वड्डा खतीब चाहिए। असी मसीतां बड़ियां बड़ियां वड्डियां बनाने, बड़े पैसे लाने उत्ते। मौलवी जी मस्जिद बनाइए, टौर कट छड़िया, 1.5 करोड़ रुपया लग गया। तो मौलवी रखन की वारी आए, फिर आने लोहे लै लेंदा ही होए, जिहड़ा वक्ती तौर पर मसले ते खिलारीए, बाद बारी च रख छड़िए। इस तरह ही खाण नूं भी कुछ ना मंगे, पीण नूं भी कुछ ना मंगे। भी मसीत ते पैसे लगे तो लोग वेखने ने, मौलवी ते लगे किसे वेखने तो नहीं ना। हजे हकीकत बात यह वे कि जिहड़ा मस्जिद की आबादी टैला लाण ना, कलीन पाण ना नहीं हुंदी, मस्जिद की आबादी हुंदी है अच्छा खतीब होए, अच्छा इमाम होए, उहदी वजह तो लोग आउंदे ने फिर दूर दूर तो चल के जुमा पढ़न। सैयद अब्दुल गनी शाह रहिमहुल्लाह, कामों की दे अंदर लोग 200-200 किलोमीटर का सफर तय करके शाह साहब पीछे जुमा पढ़ना आउंदे सन। अज भी वेख लो, कामों की दे अंदर शाह दियां दुआवां ने। इस तरह मैं डस के जुमा पढ़ाना सा, बड़ी बड़ी दूर तो लोग आउंदे सन। हुण मैं लाहौर पढ़ाना, लाहौर जुमा पढ़ने वास्ते मुल्तान तो, साहीवाल तो, जेलम तो, खारियां तो लोग जाते हैं। उसकी वजह की है? खतीब चंगा होए तो मस्जिद आबाद हुंदी है। हजरत इब्राहिम ने फरमाया कि अल्लाह जिड्डा सोना तेरा घर है ना, जिड्डा वड्डा घर है, अल्लाह एडा वड्डा खतीब चाहिए। अल्लाह इतना बड़ा खतीब चाहिए। हजरत इब्राहिम अलैहिस्सलाम मंगण वाले कौन ने? खलीलुल्लाह, आमीन कहन वाले इस्माइल ज़बीहुल्लाह। ते जिथे मंगते ने ओ बैतुल्लाह, जो मंगते ने ओ मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम। ते अगों हुण जवाब की आउंदा है, फरमाया हो वल्लज़ी बअसा फिल उम्मियीना रसूलम मिनहुम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन। अल्लाह फरमाते ने मैं इन्हां उम्मियां दे विचों रसूल भेजे है। ओ वल्लज़ी बअसा फिल उम्मियीना, मैं इन्हां अनपढ़ां दे विचों नबी भेजे है। परले दर्जे दे डांगरी सन ते राहजन ते चोर सन, डाकू सन, इन्हां दे विचों मैं रसूल भेजे है। वो कौन लोग सन? जदों आमीना दे लाल दुनिया ते आए, जेड़े राहजन सन वो रहबर बन गए, जेड़े डाकू ते चोर सन वो कौम दे माल दे मुहाफिज बन गए, जेड़े बकरियां दे चरवाहे सन वो मुफस्सिरे कुरान बन गए। ये कौन ने? मक्के चन चढ़िया जद लो होई। तर्जुमा हो जाए, बोलो। मक्के चन चढ़िया जद लो होई, सोना काली कुफर दी रात मुका ने आया।
راہوں ਭੁੱਲਿਆਂ ਜਾਂਦਿਆਂ ਰਾਹਾਂ ਨੂੰ ਗਲੀ ਬਾਗ ਬਹਿਸ਼ਤ ਵਖਾ ਨੇ ਆਇਆ ਫਸੇ ਹੋਏ ਸਨ ਜਿਹੜੇ ਵਿੱਚ ਗੁਨਾਹਾਂ ਦੀ ਦਲ ਮੁਸ਼ਫਿਕ ਬਾਹੋਂ ਫੜ ਬੰਨੇ ਲਾ ਨੇ ਆਇਆ ਆਓ ਦਿਓ ਮੁਬਾਰਕਾਂ ਸਾਨੂੰ ਲੋਕੋ ਸਾਡੇ ਸੁਤੜੇ ਨਸੀਬ ਜਗਾ ਨੇ ਆਇਆ वल्लज़ी बासा फिल उम्मीयीना रसूलम मिनहुम यतलू अलैहिम आयातिही उन्हें कुरान पढ़ के सुनाए ते हदीस भी पढ़ के सुनाए ते नाल ही की किया लक़द मन्नल्लाहु अलल मुमिनीन इज़ बअस फ़ीहिम रसूलम मिन अनफुसिहिम यतलू अलैहिम आयातिही व युज़क्कीहिम व युअल्लिमुहुमुल किताब वल हिकमा व इन कानू मिन क़ब्लु लफ़ी ज़लालिम मुबीन ਤੁਹਾਡੇ ਤੇ एहसान कीता मोमनो ਤੁਹਾਡੇ ते अल्लाह एहसान ते बड़े ने अखां दित्तियां ने थोड़ा एहसान है हाथ दिते ने थोड़ा एहसान है पैर अखां किनियां लाइयां ने अल्लाह ने जिन्हां दियां दो ने ओहदे बोलो हां ते जिन्हां दियां तीन ने चुप करो किनियां दो कान भी हाथ भी दो पैर भी ते सिर वेख लिया जी सिर एक क्यों लाया अखां दो पैर दो हाथ दो सिर क्यों एक कभी सोचिए और सर भी एक तेरा झुकान वास्ते मेरा दर भी एक सर एक दर ते झुकदा सोहना लगदा है एक सर दर दर ते झुकदा सोहना नहीं लगदा पूरी बाडी दियां नेमतां एक पलड़े च सुटना ते जमीन आसमान दियां सारियां नेमतां भी एक पलड़े च रख लै ते अल्लाह ने जरा तेरा बाडी ते छट्टा पा छड़िया ना पूरी जिंदगी तू सजदे च डिगा रहे ते एक नेमत दा शुक्रिया अदा नहीं कर सकता हजरत इमाम इब्ने कसीर रहिमहुल्लाह ने तफसीर इब्ने कसीर च एक रवायत नकल की है सही सनद दे नाल आंदे ने अल्लाह दी अदालत लगी होएगी एक बंदा आएगा उन्हें 500 साल अल्लाह की इबादत की एक पहाड़ी के उपर अनार का बूटा है तोड़ता है खांदा है तो अल्लाह की इबादत करता है चश्मे तो पानी पी भी जाता है अल्लाह ने उहदे अनार नहीं मुकन दिते क़यामत नूं अल्लाह की अदालत आएगा जदों रब की अदालत अल्लाह कहेंगे तेरे 500 साल च गुनाह ही कोई नहीं तेनू अज मेरी रहमत की लोड़ है कि अपनियां नेकियां की लोड़ है तो कहेगा अल्लाह जो गुनाह ही कोई नहीं फिर रहमत का दी अल्लाह आंदे ने दी खब्बी अख कढ़ के एक पल्ले च रख दियो ते 500 साल की इबादत एक पल्ले च रख दियो जरा वजन करो वजन किया जाएगा ते अख दा वजन ज्यादा होएगा इबादत दा वजन थोड़ा होएगा अल्लाह कहेंगे केड़ा तीर मार लिया ही 500 साल इबादत करके तू ते मेरी एक नेमत दा शुक्रिया अदा नहीं कर सकिया तो तू आने रहमत की लोड़ ही कोई नहीं कई बंदे होंगे ने ना 4 दिन नमाज पढ़ ली तो जन्नत दोज़ख के टिकट जेब च ही पा लेंदे ने आंदे ने मेरे वर्गा तो नेक ही जमीन ते धरती ते कोई नहीं किसी नूं जन्नती बनांदा है किसी नूं जहन्नमी बनांदा है और जालिमा अपनियां नमाजां ते रोज़े ते हज्जां ते उमरियां दे उत्ते अपनी सदकातो खैरात ते मान ना कर बई नहीं तो जिंदगी दे सारे अमाल तबाह बर्बाद हो जाएंगे अगर मान करना तो उहदी रहमत ते मान कर सब कुछ करके भी उन्होंने तन्हाई च बह के कह मैं कुछ भी नहीं कीता मजा फेर है सुनिए ये नेमत एक पल्ले दे अंदर ते कायनात दियां नेमत दूजे पल्ले दे अंदर ते एक नेमत और भी है वो केड़ी है फरमाया वज़कुरू
نعمت اللہ علیکم اذ کنتم آداء فألف بین قلوبکم فاصبحتم بنعمتہ اخوانا. اس نعمت نو بھی یاد کرو. کیڑی نعمت؟ نعمت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم جڑا تھوڑیاں جاناں دے وچوں بھیجے ہے. اس نعمت نو، نعمت سب تو اچھی ہے. پوری دنیا دیا نعمتاں ایک پلڑے دے اندر تے نعمت مصطفیٰ دوجے پلڑے پوری دنیا دیا نعمتاں مل کے نعمت مصطفیٰ دا مقابلہ نہیں کر سکتی. تارے آندے بلدے نی چراغ تیرے واسطے، میوے آندے پکے ہوئے باغ تیرے واسطے، امب تیرے واسطے، انار تیرے واسطے، کیلا ہری چھال دا تیار تیرے واسطے، رات دیاں رانیاں رویل تیرے واسطے، کا اتے پیندیا تریل تیرے واسطے، مجھی دودھ دیندیاں سفید تیرے واسطے، مکھیاں بناؤندیاں نی شہد تیرے واسطے، پجی ہوئی مچھی دی مہمانی تیرے واسطے، جنت وچ رہن والی صدائے جوانی تیرے واسطے. اوہ کی نہیں کیتا رب نے قبول تیرے واسطے، آمینہ دا لال جیا رسول تیرے واسطے. آیا مزمل، یہ دوجا ترجمہ ہے. آیا مزمل، آیا مدثر، طٰہٰ آیا، یاسین آیا، دردی پکھیاں دا ساکی تسیاں دا بن کے رحمت للعالمین آیا. سراج آیا، منیر آیا، بشیر آیا، نذیر آیا، رب کلیا نور مبین آیا. اوہ قسم رب دی پوچھ حسین کولو کائنات تو ود حسین آیا. اللہ جتھے شیخ القرآن لیٹے او دی قبر تے کروڑا رحمت. اچھی شان والا، اچھی آن والا، اچھی شان والا، اچھی آن والا، سانو خبر اے ملی ہے پیغمبراں تو، زمین والے آندی کی گل کرنی شان ننگ گئی ہے اگے امبراں تو. توجہ ہے جی، بولو کہاں بڑے پیندے شان ننگ گئی ہے اگے امبراں تو، جے نہیں اتبار کوئی نکل ویکھے بار اندراں تو. حسین حب رسول دی ملے جسنو ویکھاں کون ودے او دے نمبراں تو. وہ آیا ہے تھوڑیاں جانہ دے وچوں آیا ہے، وہ تھوڑا خیر خواہ بن کے آیا ہے. اگے کیے عزیز علیہ ما انتم، وہ تھوڑیاں تکلیفاں اس نبی نو گراں گزر دیاں نے، تھوڑے دکھ اس نبی نو وارا نہیں کھاندے، تھوڑیاں تکلیفاں وارا نہیں کھاندیاں. آئیے ذرا غور کیجئے، جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو تھوڑا گناہاں دا بوجھ چنگا نہیں لگدا، وہ بوجھ لان واسطے آیا ہے، بوجھ امت تے پان واسطے نہیں آیا. جدو آقا معراج تے گئے کنیاں نمازاں ملیاں سن؟ کوئی یاد جے؟ کوئی نہ. ساچی بولیا جے نواز شریف دی حکومت 50 ہی ملیاں لے کے آ گئے واپس. اللہ اکبر. اگے موسیٰ نہ ملاقات ہو گئی. موسیٰ کہنے لگے ہاں جی کنیاں نمازاں ملی. ما فرض اللہ علی امتی کا، تھوڑی امت تے کی فرض ہویا ہے؟ فرمان لگے جی 50 نمازاں. نبی موسیٰ نے 50 ہی لے کے آ گئے ہو؟ ہے جی 50 ہی لے آیا. فرمایا میرے بیلی پکی پکائی کھا کے 2 نہیں سن پڑھ دے، نہ 50 کی تو پڑھنی ہے. انہوں نے پکی پکائی لب دی سی. اچھا پھر کی ہونا چاہیے؟ پھیرا مارو تے کٹاؤ کام.
یہ 50 بہت نے. نبی علیہ السلام واپس گئے, 5 کٹھیاں, پھر کنیاں رہ گئیاں؟ نبی موسیٰ نے ہور پھیرا مارو, پھیرے وجدے رہے, 5 گھٹ دیاں رہیاں, 9 پھیرے وجے 45 گھٹ گئیاں, رہ گئیاں 5. نبی موسیٰ نے بڑا زور لایا سی, ایک پھیرا اور مار چھڑو. تو جڑے انہاں 5 تو اوکھے نہ دے لگ دے ہاتھ واجی جانا چل بولتے نہیں. مولوی دے ساہ ہی نہیں لین دیں دے, اجے داتری پھڑ کے ٹک اگے پئی دا مولوی پھر بانگ شروع کر دیں دے بول دیں. چھٹالا اجے وڈ کے ڈنگرانوں نہیں پائی دا تجھی بانگ پھر شروع ہو جاتی. رہ گئیاں 5. نبی موسیٰ نے بڑا زور لایا. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام فرماندے نے موسیٰ جی مینوں ہن جاندیاں شرم آؤندی ہے, ہن نہیں میں جانا. حضرت موسیٰ علیہ السلام کہندے نے نہیں تسی ایک پھیرا ہور مار دیو. تے سن نبی داؤد دی حدیث ہے, میرا محبوب آ جاندا میں گھٹا چھڑنیاں سن, لیکن میں قربان جاواں. آقا فرماندے نے میں نہیں جانا. آواز آئی سونیا تیرے آن دی لوڑ بھی کوئی نہیں, تیری امت پڑے گی 5 سواب نہ دے کھاتے 50 دا ہی لہاں گا. عزیز علیہ ما انتم, انہوں تکلیف بوجھ امت دا وارا نہیں کھانا. آقا فرماتے نے مسواک نو اگر میں بوجھ نہ سمجھا تے میں کہاں تو ہی 5 نمازاں دے نال 5 ٹائم مسواک کریا کرو. ہن جس نبی نو اپنی امت تے لکڑی دا بوجھ وارا نہیں کھاندا تے وہ کنالیاں تے دیگاں دا بوجھ وارا کھا جائے گا. ہاں مولوی ویکھ لو, بندہ کو مر گیا, بچے یتیم ہو گئے نے, مولوی دی موج لگ گئی ہے. یہ وہی ہے نا, یہ دا مسئول چونگی ضلع ٹیکس شروع ہو گیا. میں عارف والے دے کول نا 141 EB پنڈ ہے, میں سچا واقعہ تھوڑا سنان لگا. اتھے میں گیا کسی دی سنی سنائی گل نہیں, ڈوگراں دا پنڈ ہے. اتھے میں تقریر کر کہنے لگے جی اتھے نا 6 مہینے ایک مولوی صاحب رہے نے تو نس گئے نے دوسری مسجد چن. میں کیوں؟ جی وہ دودھ بھی بڑا دیندے سن, کنک بھی, منجی بھی, سارا کچھ جی. نسیا کیوں ہے؟ نسیا اس واسطے انہیں کیا تھوڑے پنڈ بندہ ہی کون نہیں مردا. انہیں کیا ہے کہ گل ہے بندہ مر جائے ساڈا اوور ٹائم ہوتا ہے. سن لو بھابیو تھی تو مولوی نو تنخواہ بھی پوری نہیں نہ دے. یہ اوور ٹائم ہوتا ہے. انا للہ. وہ کہنے لگے جی پھر مولوی جی چھری تھانوں دینے کو بندہ آپ ہی وڈ چھڑو. ایویں تو کسے مرنا کو نہیں, جدوں کہے دی آئی ادو ہی مرنا. یعنی مولویاں دا حال ویکھو. تسی اللہ دا شکر ادا کریا کرو کہ اللہ نے تھانوں مسلک سچا دیتا ہے. تھوڑے علماء تھانوں آ کے اللہ دا قرآن تے نبی دا فرمان سناندے نے, یہ تو باہر نہیں جاندے. نبی علیہ السلام بوجھ لان آئے نے, بوجھ پان نہیں آئے. سنیے عزیز علیہ ما انتم, صحیح مسلم دی روایت ہے. جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام رات دا ٹائم ہے, آندے نے اللہ جی نبی ابراہیم نے کیا سی, اللہ جن نے میری تابعداری کی تھی ہے فَإِنَّهُ مِنِّي, اوہی میرے وچوں ہے. یہ دے تو علاوہ جڑے دجے نے انہاں دا میں ذمہ دار نہیں. حضرت عیسیٰ علیہ السلام نے بھی کہہ لیا ان تو عذبہم فإنہم عبادک, اللہ جے تو عذاب دیں گا بندے تے تیرے ہی ہون گے. اللہ میں محمد کی کہنا پیا, مسلم دی روایت ہے اللہم امتی اللہم امتی اللہم امتی و بکا. نالے میرے آقا روندے نے, نالے امتی امتی کر دے نے. آواز آئی میرے جبریل اذهب الى محمد فاسألہ ما یبکیکا, جا چھیتی جا جبریل, مینوں میرے محبوب دا رونا چنگا نہیں لگدا, وارا نہیں کھاندا. میرے محبوب نو پوچھ کے آ سونیا رونا کیوں ہے. جبریل آئے نے, سونیا تسی کیوں روندے ہو؟
ہو؟ فرمایا اللہ جی تھانوں تے پتا سی میرا محبوب کیوں رو رہا ہے، تسی تے علیم بذات الصدور سو، پھر جبریل نو کیوں کل کے پوچھیا ہے کہ میرے نبی نو پوچھ کے آ تسی روندے کیوں ہو؟ فرمایا اس واسطے کل کے پوچھیا ہے کہ میرا محبوب اپنی زبان چو کہہ دے میں اپنی امت دے گناہگاراں واسطے رو رہا تے نبی دی امت واسطے میری رحمت ہور وسیع ہو جائے۔ ہائے ہائے او جبریل میں اپنی امت دے گناہگاراں واسطے رو رہا ہاں۔ جبریل نے جا کے کہ اللہ جی تھوڑے محبوب نے فرمایا منو امت دے گناہگاراں واسطے رو رہا۔ فرمایا جبریل پھر واپس جا نہیں میرے نبی نو جا کے کہہ دے انا سنرزیکا فی امتیکا ولا نسوکا، سونیا امت دے بارے چ غم نہ کھا، جویں کہیں گا اسی اوویں راضی کر دیاں گے۔ ہائے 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 عزیز علیہ ما انتم، حیران ہو جاؤ اہل حدیثو۔ آقا ایک رات نا ان تعذبہم فإنہم عبادک، یہ آیت پڑھ پڑھ کے اینا روئے دو صحابی آندے نے ہی سجے کھبے کھڑے سا اہی تھک کے ڈگ پے اہی سو گئے ساڑی آنکھ اگڑی تے اللہ دے رسول اجے بھی سجدے چ پے کے روئی جا رہے۔ جیڑا امت تیرے واسطے میرے واسطے تیرا نبی روندا رہا ہے آج جو دی نشانی بھی سانو اپنے چہرے تے وارا نہیں کھاندی۔ ساڑی وفات اینی کوئے نا، کوئی کائنات دا پیر اپنے امتیاں واسطے نہیں روندا۔ اگر کوئی روندا ہے تو ثابت کرو۔ جیڑا بھی پیر روندا ہے کچھ لین واسطے ہی روندا ہے، دین واسطے کچھ نہیں۔ ساری رات روئے، صبح دی نماز پڑھی ہے۔ یہ دوویں صحابی حضرت عمر کو آئے، عمر دلیر آدمی سن، بلا چچک نبی پاک نہ گل کر دے سن۔ آن کے کہنے لگے عمر جی ایک واقعہ سنائیے تھانوں جڑا اپنی آنکھاں نہ ویکھیا۔ فرمایا دسو اے ساری رات اج نبی پاک نا ایکو ہی آیت پڑھ کے روندے رہے نے ان تعذبہم فإنہم عبادک، اللہ جے عذاب دیں گا بندے تے تیرے ہی ہون گے نا، تے جے انہاں نو معاف کر چھڑے گا تینوں پوچھن والا ہی کوئی نہیں۔ تے اللہ دے نبی نو پوچھو ہاں بھی کیوں روندے رہے نے؟ حضرت عمر آ کے کول بہ گئے، فرمایا اللہ رسول ہے گل ہے تے ساری رات ہی کوئی آیت پڑھ کے روندے رہے ہو، رب نے پورا قرآن تھوڑے تے نازل کیتا ہے، خیر تے ایسی تے جگاں دے پیر فرماندے نے عمر منو اپنی امت دے گناہگاراں دا بڑا فکر ہے۔ فرمایا سونیا کوئی اللہ نے رون دا مول بھی پایا ہے؟ فرمایا عمر جیڑے رات اج رب نے وعدے میرنا کیتے نے اگر میں دس دیاں تے لوگ نمازاں پڑھنی ہی چھڑ دیں گے۔ ہائے ہائے لوگوں جدو میں روایت پڑھی میں کافی دیر بہ کے روندا رہا۔ عمر اصرار کر رہا ہے کہ سونیا کوئی ایک شک تے دسو نا کہ اللہ نے تھوڑے نہ وعدہ کیتا کی۔ فرمایا عمر میں رو رہا سا، اللہ نے کیا سی سونیا چپ کر جا، میں تیری امت دا 70,000 بندے بغیر حساب تو جنت داخل کر دیاں گا، تے میں کیا اللہ امت بہتی آ بندے تھوڑے نے۔ اللہ امت بہتی ہے بندے، میں کیا پھر اللہ نے جواب دیتا سونیا 10,000 نو 70,000 نہ ضرب دے ہو، جنہ جواب نکلے گا انہیں میں معاف کر دیاں گا۔ میں کیا اللہ امت بہتی ہے بندے اجے بھی گھٹ نے۔ آواز آئی 1000 نو 70,000 نظر، جنہ جواب نکلے گا انہیں بغیر حساب تو جنت داخل کر دیاں گا۔ میں کہ اللہ امت اجے بھی بہتی ہے بندے اجے بھی گھٹ نے۔ فرمایا 100 نہ 70,000، اللہ امت بہتی ہے بندے گھٹ نے، اللہ 10 نہ 70,000 کہیں دے نے۔
اللہ امت بہتی ہے بندے گھٹ نے، فرمایا ایک نو 70,000 نہ ضرب دے دے، اللہ اکبر، فرمایا اللہ امت بہتی ہے بندے گھٹ نے، او عمر رب نے پھر کیا وَلَا سَوْفَ يُؤْتِيكَ رَبُّكَ فَتَرْضَىٰ، پھر چپ کر جا سونیا، رونا، جویں کہیں گا اسی اوویں ہی راضی کر دیاں گے۔ عزیز علیہ ما عنتم، کوئی لے آؤ ایسا پیر، پتہ ہے 4 ارب 90 کروڑ بندہ بغیر حساب تو جنت چ داخل ہونا ہے۔ 4 ارب 90، او بولو دے صحیح، 90 کروڑ۔ اس واسطے رب نو تنہائی چ بہ کے گل کیا کرو، اللہ انہاں لوگاں دی صف چ سانو بھی شامل کر لے، کیونکہ اسی کونی ہوں تیری عدالت چ کھلو کے حساب دین جو گے، ساڑھے پلے کچھ ہوئے تے حساب دئیے نا، ساڑھے پلے ہی کچھ نہیں، حساب کا دا دئیے، اور مکر جو کئی حساب دینا ہی نہیں، صحیح گل جے، یقین کرو جے صحاب والے پاسے ٹر گئے نا، اتھے بڑے بڑے کلگیاں والے بھی رہ جڑے نے، میں بات صحیح کہہ رہا اور سکے بد بات کر رہے ہیں۔ قیامت دے دن کسے نے اپنے عملانہ جنت نہیں جانا، جانا تو دی رحمت نال جانا، یہ گل یاد رکھ۔ میں سفر دیاں تنہائیاں دے اندر اکثر دعا کرنا، یا اللہ حساب دین جو گے ہے ہی نہیں، دئیے کادا، کوئی نیکی ہوئے تو دئیے نا، ہے ہی پلے کچھ نہیں، پلے ہے ہی کچھ نہیں، تیری ذات دا سہارا ہے، تیری رحمت نال گزارا ہے بس۔ تو جدو تنہائی جب ہے کہ انہوں ایک کہہ چھڑی پھر آندہ آجا، میری رحمت دا دریا وگدا، او دریا وی بے بہا وگدا، آؤ میرے بوئے بہ جاؤ، میریاں رحمتاں لٹ کے لے جاؤ، تسی جرمان دا اقرار کرو، میری رحمت دا انتظار کرو، میں معاف کراں، میں پاپیاں دے دل صاف کراں، میں تھوڑی ہر ایک معاف خطا کراں، میں جنت دے ٹکٹ عطا کراں، میری ذات دے سہارے منگ دے رہو، میرے کولوں ایویں نہ سنگ دے رہو، تو اور کسے در تے جاوینا، کسے اور اگے چولی پھیلاوینا، رب آندے نے میں عطا نہ کراں رحمان نہیں، اور تُویں میرے کولوں نہ منگے انسان نہیں۔ اس واسطے کسے منگتے کولوں نہیں منگنا، جنہیں آپ کھادا منگ کے انہیں منگتا ماریا ٹانگ کے، بول دے نہیں۔ یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لأجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر ان تدعوہم لا يسمعوا دعاءکم ولو سمعوا ما استجابوا لکم یوم القیامہ ویکفرون بشرککم ولا ینبئک مثل خبیر۔ اللہ نے منو چھڑ کے جنہ کو تو مانگنا ہے نا، قطمیر دے معنی دا پتہ ہے، کھجور دی گٹک دے اندر ایک چھلکا ہوندہ ہے، گٹک دے اتے تے درمیان چ ایک دھاگا ہوندا ہے، وہ دھاگے تے چھلکے نو عربی چ قطمیر آندے نے۔ رب آندے نے مینوں چھڈ کے جنہ کو تو منگنا دھاگے دے مالک نہیں تے تینوں 5 کلو دا منڈا کتھوں دین گے؟
گل دی سمجھ تو ایویں آنا للا ککڑ تے دے دے تے جے ککڑاں تو پتر ملتے سارے پولٹری فارم والے لے جاندے تے جے نہ بابیاں دے ہاتھ وس پتر ہوندے بھابیاں لکانی کڑی بھی نہیں جمنی ایک ایک بھابی دے 18 بال نے نہیں تے مولانا نواز چیمہ نو پوچھ لو بول دے اور کون دیندا اللہ اللہ دا در چھڈ کے لامے نہیں منگنا او دا در چھڈ کے دور دور نہیں کرانا دنیا کائنات دے اندر اللہ دی ذات نہ شرک نہ کرے آجے تے جڑے چھوٹے موٹے گناہ نے رب نے توحید دے چادر چی ہنگال کے پران چھوڑ چھڑنے نے شرک تو عقیدہ صاف ہویا نا میں صحیح مسلم دی ایک روایت پڑھی بڑا دیر میں سوچدا رہا پھر رب دی عدالت ایک بندہ آئے گا رب انہوں رحمت دی چادر چ لکا لین گے اس طرح چھپا کے نا اتنے چادر پا کے تے اس طرح پردہ کو چک کے رب دے نال گل کرن گے کہن گے گناہ کیتے سنی اگو چوپے اللہ اندرے نہ گناہ دا تیری ماں نو بھی نہیں پتا تیری بیوی نو بھی نہیں پتا منو دے دا چھڑ گناہ کیتے سنی اللہ ہو گئے فرمایا تیرے گناہ چ شرک دی ملاوٹ نہیں جا تیرے کو ہو گیا ہی معاف کر چھڑے اس واسطے میرے دوستو او اللہ دا در نہیں چھڑنا تے جنہ کو تسی مانگ دے ہو رب آندے نے لا یسمعو دعاءکم تھوڑیاں پکاراں سن دے وَلَوْ سَمِعُوا مَا اسْتَجَابُوا لَكُمْ اگر سن لین تے قیامت تک جواب ہی نہیں دے سکتے ایک مولوی صاحب کہنے لگے نہیں سن دے نے وہابی جھوٹ بول دے نے سن دے نے میں کیویں آپ آندے ہو قبرستان جا کے السلام علیکم یا اہل القبور کہنا چاہیے تو سن دے ہی نے ہاں تو سلام تو علیہ دی میں ہو گیا آندے رہے وعلیکم السلام میں تو سننا نہیں میں نہیں سندا میں کون سندا ہے جڑا قبر چ پیا وہ سندا ہے تو میں کیا مطلب ہے وہ زندہ ہے تو مردہ ہے پھر انہوں کڑ لینا چاہیے تینوں وہ پا چھڑنا چاہیے پھر حالت وما یستوی الاعمی والبصیر ولا الظلمات ولا النور ولا الظل ولا الحرور وما يستوي الاحياء ولا الاموات ان الله يسمع من يشاء وما انت بمسمع من في القبور میرے محبوب نے مکے والے کہہ دیو انا سجاکھا برابر اندھیرا روشنی برابر دھوپ تے چھاں برابر مردے تے زندے برابر بے شک اللہ جنوں چاہے سنا دے اے میرے محبوب تسی نہ قبراں والے نو سنانا چاہو تے سنا نہیں سکتے محبوب نے قیامت دے دن تیری میری سفارش کرنی ہے لیکن مسلم کتاب الایمان پہلی حدیث وہ دے الفاظ کی نے فرمایا میری امت دا او بندہ جڑا اللہ دی ذات نہ شرک کرے گا مشرک دی میں قیامت دے دن اللہ دی عدالت سے سفارش نہیں کراں گا جڑا شرک تے مر گیا اس واسطے مشرک نبی دی شفاعت دا حقدار بولو نہیں شفاعت دا حقدار کون ہے موحد جنہیں اللہ دی ذات نہ شرک نہیں کیتا تو نبی علیہ السلام آئے عزیز علیہ ما انتم نبی نو تھوڑیاں تکلیفاں گراں گزر دیاں نے ایک واقعہ اور سنیے یہ واقعہ سیرت النبی دے اندر سید سلیمان ندوی نے اور ترمذی شریف دی جلد ثانی دے اندر نقل کیتا ہے امام ترمذی رحمہ اللہ 1700 دا لشکر تیار ہوئے پیر تے پتھر بننے نے صحابہ نے ایک ایک تے میرے پیر نے 2 پتھر بننے نے اے جے پیر ہن پیر رج کے ڈکار ماردا ہے تے آندے نے ود گیا تے پھر تبرک ہی صحیح پر کوئی چیز ودے گی تے پھر نا لیکن ادھر پیر نے 2 پتھر بننے نے صحابہ نے ایک بننے ہے 1700 دا لشکر جا رہے ہے جاندیاں پوکھ اینی لگی صحابہ نڈال ہو کے زمین تے ڈگ پے جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نو اپنے صحابہ دیاں تکلیفاں وارا نہیں کھا دیاں آقا فرماندے نے میرے صحابیو کسے کل کوئی چیز کھان واسطے ہے حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ کہیں دینے اللہ دے رسول میرے کو تھوڑیاں جیاں کھجوراں نے آقا نے فرمایا ابو ہریرہ لیا ابو ہریرہ نے اپنا شکا مسکیزہ چاڑے ہے وہ دے وچوں چند کھجوراں ڈگیاں نے کھجوراں 21 نے کھان والے 1700 نے ان کو جوڑ ہے
تے آقا چاہتے بھوک آقا نو بہت ہی لگی سی وہ آپ کھا لیندے صحابہ نے بولنا سی لیکن صدقے جاواں یہ پیر لڑن والی سب تو اگے تے کھان والی سب تو پیچھے تے آج کل تے پیر کھان ڈفن والی سب تو اگے لڑن والی کنٹینر وڑ جاندے بول دے اللہ اکبر ابو ہریرہ جی اللہ دے رسول اور لیا ایتھے دسترخوان وچھا آپ نے 21 کھجوراں مولانا ظہیر صاحب اس طرح کر کے مٹھ چ لئیاں تے بسم اللہ پڑھ کے نا اتے رکھ دیتیاں ابو ہریرہ 1700 بندے دی لین لالا تے 10 بلائی جا تے کھجوراں کھوائی جا صحابہ دی تکلیف صحابہ دا دکھ نبی کو برداشت ہویا نہیں صحابہ دے دکھ نو پہلے رکھیا تے اپنا دکھ پیچھے رکھیا اے پیر تے اے نے مرید ابو ہریرہ نے میں 1700 دی لین وال ویکھاں تے 21 کھجوراں وال بھی ویکھاں بھی کی بنے گا لیکن آرڈر نبی دا سی نا بول دے نہیں آندھے نے وہ بھی واقعہ ذہن سی پیالہ دودھ دا پھڑ لے سارے نو پیا دے بعد چاہ پی بھی آندھے نے ادھر بھی دھیان پیالے جی رہا ہنے ہی مک گیا اینڈ تے واری آئی میری ابو ہریرہ پی آندھے نے رج کے پیتا فرمایا ہور پی بھائی پھر پیتا ہور پی پھر پیتا ابو ہریرہ جی کسر رہ گئی ہور پی اللہ رسول ہوتے 9 جو بھی دودھ باہر آ گیا آپ نے پیالہ پھڑ کے خود پیتے ہیں اللہ اکبر پیالہ ختم ہو گیا ابو ہریرہ نے وہ گل ذہن میں کہا 10 بندے آؤ 10 بندے آئے ابو ہریرہ کہیں نے بار بار ہی کوئی گل میرے ذہن چاہ رہی ہے کھجوراں 21 نے آن والے 10 نے 2 انہوں آ جان گیا کہ میں للاں گا لیکن 10 بندے آئے دسترخوان دے دوالے بہ کے کھانیاں شروع کر دیتیاں کھان دے رہے میں اتوں ویندا رہا وہ گل ذہن چوں نکل گئی کھا کے رج گئے میں کہا 10 اور آؤ 20 آئے 30 آئے 1000 دا لشکر پگت گیا ہے تے کھجوراں مکڑیاں ایک پاسے کپڑے جو چھالا مار مار کے باہر پہیاں ٹک دیاں نے اللہ آدھے نے 1700 ہی پگت گیا کھجوراں مکیاں بھی نہیں تے سکیاں بھی نہیں جو 1700 کھا کے حضرت ابو ہریرہ نے اپنے 2 ہاتھ اتے رکھے اللہ رسولہ ودیاں میں للہ آقا فرما دے نے اپنی 21 کڑ لے ہن ابو ہریرہ بھی ابو ہریرہ سن کہنے لگے لواں گا 21 پر برکت دی دعا تو ہی کرو نا 21 کھجوراں لئیاں ادھر میرے وال ویکھو آقا نے اپنی موٹھے میں بند کی تھی تے نگاہ آسمان وال اٹھائی اے اٹھی تو دعا بن گئی جھکی تو حیا بن گئی ترشی ہوئی تو ادا بن گئی مڑی تو قضا بن گئی اس نگاہ دے کیا کہنے نگاہ آسمان والے تے آندے نے اللہ ابو ہریرہ دیاں کھجوراں دے اندر برکت پا دے اللہ ابو ہریرہ دیاں کھجوراں فرمایا ابو ہریرہ جی اللہ دے رسول فرمایا اے توشہ دان چ پا لے تینوں موندا نہ کریں وچوں کٹ کے کھاندا رہی ابو ہریرہ نے توشہ دان چ جگاں دے پیر نے کھجوراں پائیاں حضرت ابو ہریرہ کہندے نے یہ توشہ دان میرے کو 26-27 سال رہا ہے یہ دے چو 50 وسک یعنی 200 من کھجور میں اس توشہ دان چو کٹ کے اللہ دے راچ بھی دیتی کھجوراں پھر بھی نہیں مکیاں کو کائنات ایسا پیر لیا ہو دے صحیح جتھوں ننگ دا گیا رنگ لاندا گیا آج دے پیر جتھوں ننگ جان قلعہ بھی کھالی کلی بھی کھالی بہت اہل حدیثاں تو سن سجنا جے گلہ سننی انی مدنی پیر دیاں جدی عمر دی قسم خدا کھاوے او دیاں انگلا چننو چیر دیاں وجہ آسا تو عجب کس گل دا پتھراں چوں پانی نت چل دا 5 انگلاں چوں نکلیاں 5 نہراں اے انگلاں نی میرے پیر دیاں ایک لیلا تے
نواسر دانے سی 12-1300 فوجیاں کھانے سی تھکیا ہانڈی کنالی وچ سونے نے بھکھا نکلیاں سارے لشکیر دیاں تھانوں پتہ ہے وہ بھی وقت یاد کرو جدو جابر نے نبی دی دعوت کی تھی رضی اللہ تعالی اللہ رسول تھوڑا لنچ دوپہر دا لنچ جڑا ساڑھے حل ہے یہ بھئی آپ نے فرمایا بھی 1300-1400 جاں بازو آئیو بھئی دوپہر دے لنچ دا بندوبست ہو گیا جابر گھر گئے بڑے پریشان بیوی آندھی ہے کی گل پریشان ہو نبی علیہ السلام نے دعوت قبول نہیں کیتی ہے تو پھر پریشانی کا دی ہے آندھے نے اگلی گل رہن دے اگو نہ کر اگلی رہن دے نہیں پھر بھی یہاں دعوت نبی نو دیتی ہے تو نبی نے دعوت اگو 1300-1400 دے لشکر نو دے چھڑی ہے تے 1 سیر آٹا ہے 2 سیر تے 2 کلو دا لیلا ہے اتھے کی بنے گا وہ تو کئیاں دینا دے بھکھے نے تو میں کہا آج کل دی بی بی ہوندی انہیں کہنا ہے تینوں بھی منع کرنی ہے تو بھی نس نس جانا ہے کیونکہ چودر ہوندی ہے بیوی دے سر تے بندہ جڈا مرضی پنڈ دیو اب آسیو اردہ گرد تو سن لو جٹکی گل لگا کر 14 ڈیرے داری چل دیئے بیوی دے سر تے بندہ ترناٹ چودری ہوئے نا تے کار سنا کلے 4 کپ چاہ کلے بیوی آکھے دے بوریاں چوئیاں نہیں چودری تے لگا گیا ہے دے پلے بچارے کی رہ گئے اس واسطے بیویاں نہ پیار کریا کرو صلح رکھیا کرو جے چودر کرنی جے دے صحیح گل جے میں تھانوں نکتے دی گل دسنا کیوں پائیو بول دے نہیں پانا تو ٹھیک ہے نا بیویاں نہ صلح چدراہٹ ہوندی ہے بیویاں دے سرات میرے پردادا جی بابا جی خیر دین زیلدار سن اس وقت نا بائیاں پنڈاں دے چودری سن تے جدو میری پردادی فوت ہوئی دے جنازے تے انہاں کھلو گیا میری چودروی آج ختم ہو گئی ہے میرے لوگ کسی نے روٹی ملے نہ ملے میں نہیں ذمہ دار گل ہوندی ہے بیوی ڈیرے دار ہوئے مہمان نواز ہوئے تے پھر گل پھب دی بندے نو پتہ ہے کہ باہر 5 بندے آئے نے میں سنا کلنا تے کھانا 6 بندیاں دا ہونا تے عزت تے پھر ہی بیبیو تسی بھی مہمان نواز بن جاؤ پیغمبر دے صحابی سن نا حضرت طلحہ انصاری سن تے آپ نے فرمایا کوئی ہے بھی جڑا اس مہمان نو روٹی کھوائے گا تو صحابی لے گیا گھر جی میں کھواواں گا تو انہوں کو بیوی بھی مہمان نواز سی نا روٹی بھی صحابی واسطے پئی ہے تو آج کل دی بی بی ہوندی اینو لے آیا کر اپنا آپ تیرا پریا نہیں جاندہ تے بول دیں تو انہوں بیوی کی آندی ہے بیوی آندی ہے تسی نال بہ جاؤ روٹی تھوڑے واسطے سی تے نال بہ جاؤ یہ والن بیوی نے دسیا نبی دی صحابیہ نے دسیا خامد نے تے میں پلہ مار کے دیوا گل کر دیاں گی تے تسی نالوں جی منہ ہلان دے رہے آجے مہمان نو پتہ لگے تسی بھی روٹی کھا رہے ہو نبی دا مہمان رج جائے گا عرشاں تے خدا راضی ہو جائے گا اینا جوڑے نے مہمان نوازی کی تھی تے عرش تو جبریل قرآن لے کے آ گیا ہے وَيُوسِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ آئیے ذرا غور کریے جبریل حدیث کے الفاظ نے آن کے مسکرا رہے ہیں ہس رہے ہیں اور جبریل ہسنا کیوں ہے سونیا تیرے اس جوڑے تے آج رات رب عرشہ تے ہس دارے رب بھی مسکرا دارے مہمان نوازی کو چھوٹا عمل نہیں اس واسطے میں ہسنا پیا تے آقا بھی مسکرائے جدو یہ آیت جبریل کو سنی تے صحابہ کہندے نے اللہ دے رسول تسی کیوں مسکرا رہے ہو فرمایا جبریل ہسدا پیا جبریل نے پوچھا جبریل نے کیا رشدہ خدا اس جوڑے دی ادا تے رب مسکراندا رہے اس واسطے دوستو مہمان نوازی بڑا اونچا عمل ہے ساڑی مسیطے کوئی آ جائے نا سفیر چندہ منگن والا وہ آ کے روٹی گل دیا جی تو ایک دوسرے نو کہیں دے گھٹ ٹر جانے وہ بھکھا ہی سوندا ہے مسیط میں کئیاں پنڈا جی گیا آندے نے مولوی جی ہی روٹی نہیں جی دینی تے تنخواہ دے دیاں گے مولوی نو روٹی کھوان تو آواز آ رہے کنجرہ نو کھواندا ہے ڈوما نو کھواندا ہے مراسیاں نو کھواندا ہے
کنجریاں نو کھواندا ہے، یہ ڈیرے تو کائنات دے لوفر بندے کھا کھا کے روٹی جا رہے ہیں، لیکن جڑا مسجد دا امام ہے وہ دے گھر چوں اینوں کوئی نوالا نصیب نہیں۔ جڑا دن رات نبی دے مصلے تے امامت کروا رہا ہے، نبی علیہ السلام نے کی فرمایا سی حضرت معاذ بن جبل نو، معاذ تیرا مال کھان تے نیک لوگ کھان، نیک لوگ۔ تے ایک گل یاد رکھ لو، رب او دا مال او دا پیسہ اپنے راہ دے اندر لواندا ہے تے نیک بندیاں نو کھواندا ہے جدا پیسہ انہوں عرش دے پسند ہوئے۔ یہ مت سوچو کہ میں نہیں لگا رہا، تیرا پیسہ ہی رب نو پسند نہیں، تو لانا کتوں ہے؟ اس واسطے وہ نبی علیہ السلام آئے، عزیز علیہ ما انتم، آپ نو تکلیف گراں گزر دیئے، سنیے بندیاں دی نہیں۔ حضرت جابر آئے، اچھا بھی اللہ والے تو پریشان کیوں ہے؟ آہاں دعوت نبی نو دیتی ہے جی، تے نبی نے دعوت اگو لشکر نو دیتی ہے نا، اے جی فرمایا نبی جانے، نبی دا لشکر جانے، نبی دا خدا جانے، تو ایویں پریشان ہے؟ تے آقا نے فرما دیتا ہی میرے ان تک ہانڈی بھی چولہے تو نہیں لانی تے آٹا گن کے پکانا بھی نہیں۔ آقا آئے، تھوڑا جا لب ہانڈی چ پایا، تھوڑا جا کنالی چ پایا، جابر جی اللہ رسول روٹیاں پکائی جا، سالن ورتائی جا، سارے لشکر نو کھوائی جا۔ جابر آندے نے 1300-1400 دا لشکر کھا گیا، روٹی بھی نہیں مکی تے بوٹی بھی نہیں مکی۔ ایک مولوی کہنے لگا، تو انہوں پتا ہے ساڑھے پاکستان جو بڑیاں بڑیاں نسلیں پیدا ہوئی ہیں، پھر انہوں دا جواب بھی دینا پہنے۔ مولوی صاحب کہنے لگے لے نبی نے تو ویچے تھوکی دیتا ہے، تو ہی اتے کول پڑھنے تھانو پیڑ پہن دیئے سانو روک دے ہو۔ میں چلو مولوی جی سانو پیڑ نہیں پہن دی، نبی نے تھکیا نا تو تو بھی لوکاں دیا ہانڈیاں ہی تھکیا کر۔ تو میں ہانڈی تھکن واسطے سر بھی لوہے دا لے کے جائی، کئیاں بیبیاں دے لتر بڑے ٹائٹ ہوندے نہیں۔ ایک لیلہ تے سوا سر دانے سی، 1200-1300 فوجیاں کھانے سی، تھکیا ہانڈی کنالی ویچ سونے نے، پکھا نکلیاں سارے لشکیر دیاں۔ یہ تے انسان نے جنہ دا دکھ وارا نہیں کھاندا۔ آئیے میرے پیغمبر دیکھ صحابی نے ایک ہرنی نو شکار کر کے لے آندا ہے، اس نبی نو جانوراں دا دکھ بھی وارا نہیں کھاندا، ہرنی نو شکار کر کے لے آگے اپنے خیمے نہ بند دیتا ہے۔ 3-4 دن گزر گئے نے، آقا علیہ السلام اس ہرنی دے کولوں دی گزرے، ہرنی نے میرے نبی نو ویکھیا تے بول پیندی ہے، آندی ہے رب دیا سونیا محبوبہ تیرے یار نے منو گرفتار کر کے آندا ہے، تے انہیں منو کھان نو بھی کچھ نہیں دیتا تے ذبح بھی نہیں کردا تے چھڑدا بھی نہیں۔ میرے نکے نکے 2 بچے نے، انہاں نو دودھ پلایا 4 دن ہو گئے نے، تے اللہ دے رسول اپنے یار نو کہو ہاں ذرا چھڑ دے، میں اپنے بچیاں نو دودھ پلا کے پھر آیا نہیں ہے۔ آقا فرماندے نے آ جائیں گی، اے میرا تھوڑا وعدہ ہے میں آ جائیں گی۔ آقا فرماندے نے انہوں جان دے بھائی، اللہ رسول نے کو نہیں یہ ہونا، فرمایا جب تک نہیں آئے گی میں محمد تیرے کول ہی بیٹھا۔ خدا دی قسم واقعہ نے نا میری جان کاٹ چھڑی جدوں میں پڑھیا۔ سبل الہدا والرشاد فی سیرت خیر العباد دی جلد نمبر 9 دے اندر سند بھی حسن درجے دی۔ آقا علیہ السلام بیٹھے نے، ہرنی گئی، میں کیا اپنے بچیاں نو لب دی ہوئے گی، نال کہیں دی ہوئے گی بچیو دودھ چلدی پی لو، میں واپسی دا وعدہ محمد نہ کر کے آئی۔ واپس آئی، آقا فرماندے نے تیرا میرا وعدہ پورا ہو گیا، آ گئی ہے، تیرا میرا وعدہ پورا ہو گیا، تو ہن اس طرح کرے ہرنی منو دے دے جنہیں پیسے لینے نہیں تو لے، اللہ رسول تسی اونجی لے لو۔ انہیں سمجھا نبی پاک نے ذبح کرنی، آپ نے جب ہرنی لئی فرمایا ہرنی نو کیا نہیں تو آزاد ہے۔ اس صحابی آندا اللہ رسول میں تو تھانوں گوشت کھان واسطے دتی سی، تے آقا فرماندے نے جے میں انہوں ذبح کر لواں یہ دے نکے نکے بچیاں نو دودھ کون پلائے گا۔ عزیز علیہ ما انتم،
جگاں دے پیر نے انہوں آزاد کیتا ہے تے نبی دیکھ صحابی حضرت زید بن ارقم رضی اللہ تعالیٰ عنہ کول کھڑے نے ہرنی خوشی دے اندر آن دی ہے اپنے دوویں قدم اگو چک دی ہے تے آن دی ہے وَأَشْهَدُ أَلَّا إِلَٰهَ إِلَّا اللَّهُ وَحْدَهُ لَا شَرِيكَ لَهُ وَأَشْهَدُ أَنَّ مُحَمَّدَ رَسُولُ اللَّهِ اور کیوں پڑھ دی عزیز علیہ ما بولو انتم اے تے جانور ایک صحابی میرے نبی کو آندا ہے مسند احمد دی روایت ہے آن کے آندا ہے سونیا میرا اونٹ کڑیے پہ گیا ہے اونٹ جیڑا ہے وہ دیتے پانی ٹونا مزدوری کرنا اپنے بچے پالنا آج 4 دن ہو گئے نے تے میرا اونٹ منو نیڑے نہیں لگن دیندا بڑے بڑے میں پنکار بندے لے کے آیا لیکن اونٹ نے انہاں نو بھی نیڑے نہیں لگن دیتا تے سونیا بڑا دکھیاں بچے بھوکے مر گئے نے آقا علیہ السلام نے جدو یہ گل سنی دا دکھ سنیا اکھاں چوں آنسو آ گئے فرمایا کی چاہنا ہے اللہ دے رسول دعا کر دیو اللہ میرے اونٹ نو ہدایت دے دے میرا یقین ہے تسی ہاتھ چک کے دعا کرو گے اونٹ سدھا ہو جائے گا آقا فرماندے نے میرے صحابی میں دعا بھی کرنا تے اس اونٹ نو جا کے سمجھا بھی دینا وا فرمایا اللہ دے رسول دے نیڑے نہ جایا جے وہ وڈن پیندا ہے آقا فرماندے نے نہیں میں جانا انہوں سمجھانا وا حضرت ابو بکر عمر نال نے میں قربان جاواں اللہ دے رسول دی ویلی چ چلے گئے ایک نکر دے اندر اونٹ بجیا ہے آقا علیہ السلام دے ول جا رہے نے اونٹ اگوں ویکھ رہے ہے جدوں میرے پیغمبر دے قریب پہنچے تے میرے پیغمبر دے جدوں قریب جاندے نے جڑا اونٹ کسے نو نیڑے نہیں سی لگن دیندا یہ اپنے دوویں گھٹنے ٹیک دیندا اپنا سر محمد دے قدماں چ رکھ دیندا میرے پیغمبر دیتے ہاتھ پھیر دینے آندے نے اللہ دی مخلوق نو تنگ نہیں کریدا اللہ دی مخلوق نو تنگ نہیں کریدا میرے ابو بکر کولوں بول پئے اللہ دے رسول اونٹ تھانوں جاندا ہے تسی اللہ دے رسول ہو آقا فرماندے نے اوے ابو بکر کائنات دی کوئی ایسی چیز ہے ہی نہیں جڑی محمد رسول اللہ نو جان دی نہیں اللہ جڑی محمد نو ہاں ایک بدتی نہیں جاندا اگر بدتی جاندا ہوئے نبی دی سنت چ بدت دی ملاوٹ نہ کرے کیونکہ بدتی رسول اللہ نو نہیں نہ جاندا تے مشرک اللہ نو جاندا ہوئے اللہ دی ذات نہ شرک نہ کرے اونٹ نو بھی پتہ ہے کہ اللہ دے رسول نے اونٹ نے بھی نبی دی گل منی بدتی نے نبی دی گل نہیں منی اللہ اکبر چلو یہ تے جانور نے ایک بے جان بھی ہے جڑا رسول اللہ نو بھی جاندا ہے احد دا پہاڑ بھی رسول اللہ نو جاندا ہے پتہ ہے نا اسبت یا احد رک جا تیرے تے ایک نبی ایک صدیق 2 شہید کھڑے نے آج تک پہاڑ اپنی جگہ تو ہلیا نہیں جدوں دا نبی نے اسبت آکیا آپ نے فرمایا سی احد ساڈے نہ پیار کردا ہی احد نہ کر رہے پتھر بھی رسول اللہ دا ادب کردے نے احترام کردے نے رسول اللہ دی گل مندے نے لیکن انسانہ تو کیوں نہیں مندا تو پتھراں نو بھی کیا گزرے کھجور دا سکا تن ہے جدے نال آقا ٹیک لا کے خطبہ دیندے نے اے بے جان تنے دا نبی نو رونا وارا نہیں کھاندا تے امتی دا رونا کیویں وارا کھائے گا صحابیہ نے ممبر بنوایا تحفے چ بنوا دیتا ممبر ایتھے تے تنا ایتھے کوئی اینا فرق نہیں ہے اینا کو فرق سی تے آقا ممبر دے کھڑے ہوئے تنے نے چیخا مار مار کے رونا شروع کر دیتا ہے جگاں دے پیر نے خطبہ جمعہ ہی چھڑ دیتا ہے تنے دا رونا وارا نہیں کھادا او نبی دے امتی ہو نبی دی سیرت دے جلسے کران والے ہو سنن والے ہو بیان کرن والے ہو تنے دا رونا نبی نو وارا نہیں کھادا تیرا بڑھا ماں باپ کمرے چ بیٹھ کے چیخا مار مار کے روندا ہے کدی بڈھی ماں نو پھڑ کے سینے نہ لایا ہی بہن تیری روندی تیرے دروازے تے آ جائے کدی پھڑ کے انہوں پوچھے ہی پیار کیتا ہی تیری ماں روئے تیرا بڑھا باپ دعا نو روندا ہے تو انہوں کیوں نہیں سینے نہ لاندا
ایک باپ نے 8 پتر پالے نے، یہ 8 پتر مل کے ایک ابا نہیں پال سکتے، بول دینے۔ یاد رکھ اس بڑھے ماں باپ دے آنسو رب دے ستے عرش لا دین گے۔ تینوں پتہ نہیں باپ دی رضا دی اندر اللہ دی رضا ہے۔ اگر بڑھی ماں رو پئی رب دے ستے عرش ہل پین گے۔ تینوں پتہ ہی نہیں کرندہ اویسی تے آقا نے فرمایا سی عمر تو مکے جا رہے ہیں تے اتھے کرندہ اویس آئے گا، او دے کو دعا ضرور کرائیں، اللہ او دی دعا رد نہیں کر دے۔ اللہ دے رسول گل کی ہے او مستجاب الدعوات کیوں ہے، کیڑا عمل کردہ ہے؟ فرمایا اویس کرنی ماں دا بڑا تابعدار ہے، ماں دا خدمت گزار ہے، او دی اللہ دعا رد نہیں کر دے۔ سنیے ذرا غور دے نال، اویس نے جدو کلمہ پڑھے ہے تے بڑا ترس گیا ہے، آندہ سونیا تھوڑی دید کرنا چاہنا وا، تھوڑا چہرہ ویکھنا چاہنا، صحابی رسول بننا چاہنا وا، تڑپ گیا ہن رہا نہیں چاہندا۔ فرمایا ویس نو پوچھو دی بڈھی ماں زندہ ہے؟ جی زندہ ہے۔ فرمایا ویس نو کہہ دیو بڈھی ماں دی خدمت کرے، او دی میری ملاقات جنت دے دروازے تے ہی ہو جائے گی۔ کوئی معمولی گل ہے ماں باپ دی؟ نبی علیہ السلام نے فرمایا جڑا چاہتا ہے میری عمر تے رزق چ اضافہ ہوئے، بڑھے ماں باپ دی خدمت تو کر لے، اللہ عمر بھی ودا دین دے، اللہ رزق بھی ودا دین دے۔ تینوں پتہ ہی نہیں ہے ماں باپ کڈی وڈی نعمت نے، تینوں علم ہی نہیں۔ نبی نے اپنی دیدار نالوں ماں دی خدمت نو افضل کیتا ہے۔ تھانوں پتہ ہے نبی دا دیدار کتنا افضل عمل ہے؟ آقا نے فرمایا سی ایک بندے نو عمر نو مل جائے۔ حضرت عمر دی نو کی حضرت نو دی عمر کنی سی پتہ جے؟ سن لو 1750 سال عمر سی، سکے بند بات البدایہ چی امام ابن کثیر نے لکھے۔ ایک بندے دی عمر نو دی عبادت ایک پلڑے تے آقا فرماندے نے میرے صحابی دا کھڑے کھڑے میرے چہرے تے دیکھنا ایک پلڑے دی عمر نو دی عبادت میرے صحابی دے ایک نظارے دا مقابلہ نہیں کر سکتی تے آقا نے اپنے نظارے نالوں ماں دی خدمت نو اول رکھے ہے۔ تھانوں پتہ نہیں؟ اگر کرندہ ویس تابی رہے ماں دی خدمت دی وجہ تو تابی بنے ہیں، نہیں تے صحابی بننا سی انہیں، نبی دی زندگی چ کلمہ پڑھے۔ انہاں بڑھیاں ماواں دی خدمت کرو، دنیا چ عزت چاہندے ہو۔ بڑھے باپ نو کٹ کے سویا کر، اگر چاہنا تیری اولاد تینوں کٹ کے سوئے۔ اگر باپ نو تو گالی دیں گا تیرے جمن والے تینوں گالی نہ دیں تو منو پھڑ لیں، جس ٹوپے دینا ہی اس ٹوپے لینا نہیں ہو، اس ٹوپے تینوں ملے گا۔ جڑا باپ نو گالیاں دیندا ہے او دے تے گالیاں قرض نے، اس وقت تک انہوں موت نہیں آئے گی جب تک او دے بچے انہوں گالا نہیں کڈن گے۔ میرے نبی نو تنے دا رونا، آپ تھلے اترے تنے نو جفا مار لے ایسرا۔ میں کیا تنیا تو کنا خوش قسمت ہے جڑا عالم نشرہ دے سینے نہ لگ گیا۔ کاش کہ ہم وہ کہیں کروتے جو نبی کی تلیوں میں چبا کرتے تھے۔ جڑے ویلے علامہ احسان منو یاد آ، اللہ جتھے وہ مرد کلندر لیٹے اللہ وہ دی قبر تے کروڑا رحمت نازل فرمائے۔ کاش کہ ہم وہ ٹاکیاں ہوتی جس کو اماں ختیجہ جلا کر نبی کے زخموں میں رکھا کرتی تھی، کاش کہ ہم بھی اس وقت ہوتے، پیغمبر دے چہرے نو دیکھ کے اپنے تے جہنم دی آگ نو حرام کر لیں۔ تنا ایویں بلک بلک کے رو رہا جی میں بچے بلک بلک کے، آپ نے تنے نو نال فرمایا جتوں تینوں بوٹ کے آندا اتنے گاڈ آئیے، اگر تو چاہنا ہے تو تینوں روضۃ من ریاض الجنہ دفن کر دیا۔ تنے نے زبان چو کیا جی جنت ہی دفن کر دیو، دنیا دی لوڑ مینوں کو نہیں۔ فرمایا جنت دے چشمیاں دا ڈائریکٹ پانی پیئیں گے نئے لوگ تیرا پھل کھان گے۔ آپ نے اس تنے نو اتنے دفن کیتا ہے تو نال کی فرمایا اگر اس تنے نو میں چپ نہ کراندا انہیں قیامت دیاں دیواراں تک میری جدائی چ بلک بلک کے رونا سی۔ جنوں سکے تنے دا رونا وارا نہیں کھادا انہوں تیرا میرا رونا کتھوں وارا کھاندا ہے، جنوں تنے دی تکلیف وارا نہیں کھادی تیری میری کتھوں۔ عزیز علیہ ما عنتم، اگلے پھرے آیا حریص علیکم بالمؤمنین رؤوف الرحیم۔ اللہ عمل دی توفیق دے۔ وآخر دعوانا الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاة والسلام علی عبادہ المرسلین
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار وقنا عذاب القرض وقنا عذاب المرض وقنا عذاب القبر وقنا عذاب الحشر وقنا عذاب جهنم وقنا عذاب الميزان ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما اللهم اشف مرضانا مرضى المسلمين والمسلمات والمؤمنين والمؤمنات میرے اللہ جتنے مسلمان بیمار نے صحت عطا فرما جنہیں دکھی لاچار نے دکھ دور فرما جنہیں پریشان نے پریشانیاں دور فرما جنہیں دنیا تو چلے گئے اللہ انہاں دی بخشش فرما اللہ ساڈے حالات تے رحم فرما ساڈے گناہاں نوں درگزر فرما ساڈیاں نیک تمنا آرزواں پوریاں فرما میرے اللہ جو سنیا سنایا اللہ عمل دی توفیق عطا فرما اللہ سانو صحیح معنی اچ نبی دا امتی بنا پیغمبر دی اتباع اور اطاعت کرن دی توفیق عطا فرما جنہ ساتھیاں نے اللہ انتظام اہتمام کیتا ہے اللہ میرے انہاں پائیاں نو دنیا آخرت دیاں نعمتاں مالا مال فرما اللہ مولانا انور ظہیر صاحب دی علم عمل جوانی قوت بیانی چ برکت عطا فرما اللہ مولانا آصف ندیم صاحب نو صحت والی لمبی زندگی عطا فرما میرے اللہ مولانا آصف صاحب نو صحت و عافیت والی لمبی زندگی عطا فرما میرے اللہ جتنے میری جماعت دے علماء بیمار نے شفاواں عطا فرما اللہ میرے سمیت جننے بھی لوگ بیمار نے اللہ پائی مرتضیٰ صاحب سب نو شفاواں عطا فرما اللہ میرے انتہائی محسن میرے پیارے بڑے قابل قدر اللہ بھائی ناصر صاحب اللہ انہوں نے ایک سوال اولاد عطا فرما اللہ تیرے خزانے جو کوئی کمی نہیں جے 120 سال دی عمر چ نبی زکریا نو پوت دے سکنا ہے تے اللہ انہوں جوانی چ بھی دے سکنا ہے اللہ انہوں نے ایک سوال اولاد عطا فرما اللہ دے کاروبار دے اندر برکات نازل فرما بھائی ایوب صاحب اللہ بڑی خدمت کیتی ہے نہ میری اللہ انہوں دنیا آخرت دیاں نعمتاں مالا مال فرما اللہ جنہیں دوست احباب آئے میریاں ماما بہنا بیٹیاں ہیاں اللہ سب دانا قبول فرما اللہ سب نو دنیا آخرت دیاں نعمتاں مالا مال فرما اللہ جتنے مسلمان بے اولاد نے نورینہ اولاد نصیب فرما اللہ جنہیں بے نماز نے نمازی بنا اللہ قبر حشر دیاں سختیاں قلو محفوظ فرما پیغمبر دی شفاعت نصیب فرما ربنا تقبل منا انک انت السمیع العلیم وتب علینا انک انت التواب الرحیم سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین